اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا نبی کا گھرانہ بڑی شان والا صلی اللہ علیہ وسلم نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی دنیا نبی کا دیوانہ بڑی شان والا خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد پیارے بھائیو آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ خطیب و امام مرکزی جمعیت اہل حدیث سے بزرگ اہل حدیث یوتھ فرس نوجوان جن جن بھائیاں جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے انتہائی قابل احترام الحاج حاجی نصیر احمد صاحب جتے لیٹے نے اللہ پاک قبر مجنت دا باغ اور بغیچہ بنائے انہوں نے بیٹے برخوردار محترم بھائی حمزہ صاحب بھائی وکی صاحب دیگر دوست احباب اللہ پاک سبنا تے راضی ہو جائے اور معاونین واسطے بالخصوص تمام علماء انشاءاللہ دعا کرن گے آج دے پروگرام کو اللہ پاک نجات دا ذریعہ بنائے اسٹیج تے تساں احباب دیکھ رہے ہو شارع توحید و سنت محترم جناب مولانا قاری سلیم اللہ مدنی صاحب حفظہ اللہ تعالی
اور بابا نعت خان حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب، محترم بھائی حافظ محمد یحییٰ صاحب، خطیب اسلام محترم جناب قاری نصیر احمد عثمانی صاحب، اور فضیلت الشیخ حافظ عتیق الرحمن طاہر صاحب، علماء طلباء فاضل نوجوان حافظ محمد آصف ندیم صاحب، اور محترم بھائی محمد عدنان تارڑ صاحب، اور محترم بھائی اسامہ مدنی صاحب، اہل حدیث یوتھ فورس کے رہنما رانا محمد طارق صاحب، مولانا نوید ربانی صاحب، خالد مجاہد صاحب، مولانا عثمان سلفی صاحب، بھائی شفیق لودھی صاحب، علماء طلباء سامعین، اللہ پاک سبنا تے راضی ہو جائے، اچھی آمین کو۔ استاد محترم شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی حافظ اللہ تعالی شاندار گفتگو فرما چکے ہیں، میرے بعد بھی انشاءاللہ سلسلہ جاری و ساری رہے گا۔ محترم میاں ریاض بدر صاحب تشریف لے آئے نے، مناظر اسلام شمس العلماء حافظ محمد عمر صدیق صاحب حافظ اللہ تعالی پہنچ چکے ہیں، اور انشاءاللہ دیگر مہمانان گرامی بھی پہنچنے والے، رات گئے تک پروگرام جاری و ساری ہے، بہو گے نا انشاءاللہ۔ اللہ پاک بھائیاں دا ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے۔ پیارے بھائیو، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حدیث دی راوی نے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نبی پاک نے قسم چک کے فرمایا، لوگوں میں نو قسم ہے اس پروردگار دی جن دے قبضہ قدرت اندر میری جان ہے، وہ بندہ ضرور جہنم دا بالن بڑھے گا، ضرور جہنم دا بالن بڑھے گا۔ کون؟ جڑا اہل بیت نال دشمنی اور عداوت رکھن والا ہوئے، نبی پاک دے کرانے دا دشمن، خدا دی قسم دنیا اندر بھی ذلیل ہے، پکا ٹھکا جہنمی ہے۔ حضور دے کرانے نال دشمنی ویر پاکے کوئی بندہ دنیا آخرت اندر کامیابیاں حاصل کر سکتا۔ دوسری روایت امام الانبیاء نے فرمایا، کوئی بندہ بیت اللہ دے اندر 5 وقت با جماعت نماز ادا کرے، تے بیت اللہ دے اندر ماہ رمضان دے روزے رکھے، انج دی خوبصورت پاکیزہ زندگی گزارن والا آخری ویلے موت تو قبل اہل بیت نال دشمنی عداوت رکھدا مر گیا، خدا دی قسم بیت اللہ اندر پڑھیاں نمازاں دا کوئی فائدہ نہیں، رکھے روزیاں دا کوئی فائدہ نہیں۔ اب پیارے بھائیو، اہل بیت دی محبت ایمان ہے، ایمان دی جان ہے، صحابہ دی محبت اور احترام بھی ایمان ہے، ایمان دی جان ہے۔ صحابہ پیغمبر دے غلام، انہاں دا احترام بھی ضروری۔ اہل بیت آپ دے خونی رشتہ دار بھی نے اور آپ دے صحابی نے، ڈبل بلاولا ادب و احترام ضروری ہے۔ اہل بیت اندر بلاولا نبی پاک دیاں بیویاں شامل، آپ دیاں بیٹیاں، نواسے اور نواسیاں، اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ، اولاد عقیل، اولاد جعفر تیار، اولاد عباس، یا بنو ہاشم دے اکرانے جنہاں تے صدقہ لینا اور کھانا نبی پاک نے حرام قرار دیتا ہے، وہ اہل بیت نے، اہل بیت نو رب نے اچیاں کر دیتا ہے۔ صحیح مسلم دی روایت ہے، حضور بیت اللہ دا حج کر کے واپسی جاندے ہیں، مقام خم تے شاندار خطبہ دیتا، تے آقا فرماندے نے، لوگو میں دو چیزاں تو اڈے اندر چھوڑ کے جا رہے ہیں، انہاں نو مضبوطی نال تھامے رکھنا، کدی بھی صراط مستقیم تو نہیں آ سکو گے۔ پہلی بات آپ فرماندے نے، کتاب اللہ تو مراد وحی ہے، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی، قرآن و حدیث تے عمل کرتے رہنا۔ تے دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے اہل بیت علماء تشریف فرما، 3 مرتبہ آقا فرماندے، لوگو میں اہل بیت دے متعلق تو انہوں رب دا واسطہ دے کے کہہ رہے ہیں، اہل بیت دے متعلق رب کو ڈرا رہے ہیں،
میرے اہل بیت نہ محبت کرنا، عزت اور توقیر کرنا۔ آقا نے اپنے کرانے دی محبت منگی ہے۔ رب العالمین دا قرآن سورہ شورا، امام کائنات جناب محمد، ذرا ایک باری گوڑے چھڑ کے کہو سبحان اللہ، چھڑو گوڑے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے۔ اللہ پاک فرماندے سونیوں ایمان والے تے ایمان لے آکے نیک اعمال کرن والے انہوں خوشخبری دیو، بشارت دیو۔ اگے فرمایا کُلّا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ اللہ پاک فرماتے ہیں سونیوں اپنی زبان نبوت وچوں اعلان کر دیو۔ نبی پاک فرما رہے ہیں لوگوں کُلّا اسألکم علیہ اجرا، فرمایا میں کانو واز کی تے تبلیغ کی تھی، میں کانو قرآن سنایا۔ آقا فرماتے بدلے اندر میں دولتہ نہیں مانگدا، کُلّا اسألکم علیہ اجرا، فرمایا میں نو دولتہ نہیں چاہی دیاں، پیسے نہیں چاہی دے، کرسیاں وزارتاں صدارتاں نہیں چاہی دیاں۔ آقا فرماتے ہیں میں تو انو جہنم دے رستے تو موڑ کے جنت دے جیٹی روڑ تے چلایا ہے، بدلے اندر دولتاں تے پیسے نہیں۔ آقا فرماتے میں نو سب کوئی برداشت، دکھ تکلیفاں ساریاں برداشت کی دیاں۔ اللہ پاک دی رحمت اور توفیق نال طائف اندر 3 میل تک پتھر مارے گئے۔ حضرات مکے اندر شیب ابی طالب دی کاٹی اندر 2.5 پونے 3 سال پائی کاٹ، آپ تے ظلم، صحابہ تے ظلم، آپ دیاں صحابیات تے ظلم۔ امام کائنات فرماندے نے سب کوئی برداشت ہے، دولتہ نہیں چاہی دیاں، پیسے نہیں چاہی دے۔ فرمایا کُلّا اسألکم علیہ اجرا، میری بیٹی دے پیٹ اندر نیزے مارے گئے، سب کوئی برداشت۔ میرے باپ جیسے چچا امیر حمزہ نو شہید کر کے لاش دے ٹکڑے کر دیتے گئے، اے بھی برداشت ہے، لیکن بدلے اندر دولتہ نہیں مانگدا، پیسے نہیں مانگدا۔ 23 سال قرآن سنایا ہے، لوگاں نو توحید سمجھائی، جہنم دے رستے تو موڑ کے جنت دے جیٹی روڑ تے چلایا ہے، بدلے اندر دولتہ نہیں، وزارتہ تے کرسیاں ہوتے نہیں۔ سونیوں کی چاندے ہو، پاک پیغمبر نے ایک کوئی گل کی دیئے، ایک کوئی مطالبہ، پوری زندگی اندر ایک کوئی سوال کیتا ہے۔ صحیح البخاری ابن عباس دی تفسیر پڑھ کے ویکھو، امام کائنات فرماندے نے لوگوں کُلّا اسألکم علیہ اجرا، میں تو انو تبلیغ کی تھی، دولتہ نہیں چاہی دیاں۔ سونیوں کی چاندے ہو، فرمایا الا المودۃ فی القربی، میں اپنے عزیز و اقارب دا تواڈے کول پیار منگنا، اپنے رشتہ داراں دی محبت دا سوال کرنا وا، اہل بیت دی محبت دا سوال کرنا، احترام دا سوال کرنا۔ الا المودۃ فی القربی، نبی پاک نے اپنے گھرانے دا پیار منگے ہے، اہل بیت دی محبت منگی ہے، اہل بیت دے پیار دا سوال کیتا ہے کہ میرے بعد میرے اہل بیت نہ محبت کرنا۔ اور مسلم والی روایت اندر فرمایا خدا را میرے اہل بیت دی عزت کرنا، میرے گھرانے دی توقیر کرنا۔ کتے قرآن اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اہل بیتیاں خواتین دا تذکرہ کراں، اہل بیت جواناں دا تذکرہ کراں، بوڑھیاں دا تذکرہ کراں، یا جنتی شہزادیاں دا تذکرہ کراں، یا خواتین جنتی سردار دا تذکرہ کراں، تھوڑے ٹائم اندر بھائیوں میں کوئی چند گزار
ارشاد کرنا چاہنا ان ہستیاں دا تذکرہ خدا دی قسم جینا نال محبت دی بنا تے جنت بھی ملے گی جنت اندر حضور دی رفاقت اور گوان ملے گا ان ہستیاں دا مختصر جہا تذکرہ کرنا چاہنا مسند احمد دی روایت ہے حضرت علی پاک حدیث دے راوی نے رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دے لال جناب محمد اجے سارے نہیں بولے ذرا مل کے محبت نہ درود پڑھو صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم حضرت علی گالا یہ تے دو جملے پڑھا تاکہ تو سنجاگ پاؤ کٹا سونا لگتا ہے نام علی دا رسید سارے تساں زندہ باد ساڑھی خیر ہے اللہ پاک تو جیوں دیا بھی رکھے جاگدہ بھی رکھے تے محبت نہ جے آئی گئے تے گوڑے چھڑ کے کوئی سچی بات چکو اہل بیت دے دیوانے اندر اپنا نام لکھوا کو سبحان اللہ اجے پروگرام شروع ہو رہے اجے تسی ہون جاگ پہ انشاءاللہ جاگ دے رہو گے جی ہون سوں گئے تے رات کتوں مکے گی ذرا دونوں باواں چکو یوتھ فورس نو پتہ لگے کہ ماشاءاللہ جوان جاگ دے نے ذرا کہو سبحان اللہ کٹا سونا لگتا ہے نام علی دا رضی اللہ تعالیٰ نو کٹا پیارا لگتا کٹا سونا لگتا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر سب وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے امام علی دا عثمان دسدا ہے امام علی دا کٹا سونا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا ابو بکر و عمر دا جے دل دکھائے حوض کوثر تے کیڑے منہ آئے منکر نو نہیں ملنا منکر نو نہیں ملنا جام نبی دا کٹا سونا لگدا ہے نام علی دا بنگی کی جانے چرسی کی جانے شان علی دا شرابی کی جانے شرابی کی جانے شان علی دا بس وہابی کی جان دا مقام علی دا رضی اللہ تعالیٰ عنہ سیدنا علی پاک حدیث دے راوی امام کائنات فرما دینے جس بندے دے دل اندر امام کائنات دی سچی محبت ہوئے گی بیوی بچے رشتے دار عزیز و اقارب حتیٰ کہ اپنی جان نالو بہتا پیار جیڑا بندہ آمینہ دے لال نال کرے آقا فرما دینے اگے جیڑا بندہ محبت کرے پیار کرے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دینال سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دینال اور سیدہ فاطمہ علی دے دو بیٹے حسنین کریمین میری طرف کھیا جے کل سنو جس بندے دے دل اندر مرشد پاک دیاں سچیاں محبتہ نے نبی پاک دیاں سچیاں محبتہ اور پیار پھر نبی پاک دے نواسے حسن حسین نال محبت کرنے والا رضی اللہ تعالیٰ عنہ حضرات بڑی مشہور و معروف روایت ہے آقا فرما دے یا اللہ یہ دونوں میرے جنتی بھولنے جنتی شہزادے نے میں انہاں نال محبت کرنا یا اللہ تو انہاں نال محبت فرما اور ایک روایت اندر نبی پاک تشریف لے جا رہے آقا فرما دے نے میری طرف ایکھیں جے ادوں دی گل جدو جناب حسین ہم عمر بچیاں نال کھیل دے پہ نبی پاک گلی اندر بہ گئے حسین رضی اللہ تعالیٰ نو کھیل دیا اپنے نانا پاک دے گول آئے نبی پاک نے ایک ہاتھ گھوڑی تے رکھیا دوجا ہاتھ گدی تے رکھیا آمینہ دے لال نے اپنے ہونٹ حسین پاک دے ہونٹاں تے ہونٹ رکھ کے بوسے دینے شروع کر دیتے کافی دیر بعد چہرہ پیشہ ہٹایا 3 مرتبہ نبی پاک فرمان دے حسین
हुसैन मिन्नी व अना मिनल हुसैन हुसैन मिन्नी व अना मिनल हुसैन। आका फरमाते मेरे अल्लाह मैनू इस अपने नवासे नाल मुहब्बत है या अल्लाह तू भी इस मेरे नवासे नाल मुहब्बत फरमा ते जेड़ा बंदा इस मेरे नवासे नाल मुहब्बत करे या अल्लाह तू उस बंदे को अपना प्यारा ते महबूब बना ले। हुसैन नाल मुहब्बत खुदा दी कसम अल्लाह पाक दा कुर्ब मिलेगा। कौन? हुसैन रजी अल्लाह तआला नो रसूल नाना बाबा अली अजे भी पूछने हुसैन की फिर गो रसूल नाना बाबा अली अजे भी पूछने हुसैन की मां हुसैन दी सोने दी थी अजे भी पूछने हुसैन की। हुसैन को दिल नबी च पलिया हुसैन राहे नबी ते चलिया हुसैन को दे नबी च पलिया हुसैन राहे नबी ते चलिया। अहले बैत सोना ओ जी अजे भी पूछने हुसैन की मां हुसैन दी सोने दी थी अजे भी पूछने हुसैन की। सबर भी जिस दिन नाज करदा सबर भी जिस ते नाज करदा नहीं कोई साबिर हुसैन वर्गा सब कुछ लुटा के कीता नसीए अजे भी पूछने हुसैन की मिलके कौर रजी अल्लाह ताला नो हज़रत जिस बंदे दे दिल अंदर नबी पाक दी मोहब्बत हसन और हुसैन दी मोहब्बत रजी अल्लाह ताला अन्हुमा जिस बंदे दे दिल अंदर अली पाक दी मोहब्बत हसनैन दे बाबा अली हसनैन दी अम्मा फातिमा रजी अल्लाह ताला अन्हा जेड़ा बंदा इन अजीम हस्तियां ना मोहब्बत करे खुदा दी कसम आका फरमांदे ने काना माई फिल जन्ना कल क़यामत नूं जन्नत अंदर मेरे नाल होएगा वो बंदा जन्नत अंदर मेरे नाल होएगा। मेरी तरफ देखना कुरान आंदा है नबी पाक दी पूरी जिंदगी साडे लई बेहतरीन नमूना क्यों लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिरा व ज़करल्लाह कसीरा। पूरी जिंदगी नबी पाक दी साडे लिए बेहतरीन नमूना है। एक एक अदा पैगंबर दी साडे लिए अजीम सुन्नत है। खुदा दी कसम इस जिंदगी अंदर आका ने हसन हुसैन ना प्यार कीता बेटी फातिमा ना मोहब्बत हजरत अली पाक ना प्यार और इन्हां नाल मोहब्बत दी तालीमात दी है। प्यारे हो इन्हां हस्तियां ना मोहब्बत करना नबी पाक दी सुन्नत ते तरीका है। मैं अर्ज कर रहा हसन नाल प्यार हुसैन नाल प्यार आका कदे हसन नु चुमिया कर दे कदे हुसैन नु चुमिया कर दे। सहाबा भी हसनैन करीमैन ना मोहब्बत कर दे ओ कामों की दियो वासी हो जदों आमीना दे लाल फरमान इन्हां मेरे बच्चियां ना प्यार करो। खुदा दी कसम किवें हो सकदा है कि इमाम कायनात फरमा दे सहाबा अहले बैत ना मोहब्बत ना करना ना ये मुमकिन ही नहीं। लड़ाइयां लोकां पाइयां में सहाबा व अहले बैत दी आपस अंदर मोहब्बतां में हज़रात बड़ी
بڑی مشہور و معروف حدیث ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حسن پاک نو موڑیاں تے جو کہ مسجد جو نکلے، فرمایا پیارے بیٹے تیری شکل تیرے نانے پاک نہ ملدی، اے محبتہ دیا علامتہ۔ حضرت عمر ابن خطاب حسنین کریمین لئی خدا دی قسم یمن تو خوبصورت پوشاکا منگوا کے تحفے دین دے، اے صحابہ دی اہل بیت نہ محبت ہے۔ ایک دن حسین پاک آئے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے موڑیاں تو چادر لائی، حسین پاک دے پیروں والی مٹی صاف کرنی شروع کر دی تھی۔ حسین پاک فرماندے نے بابا ایک ہی کری جاندے ہو، انج کیوں کر رہے ہو؟ سیدنا ابو ہریرہ فرماندے بیٹے میں خود دیکھے امام میں کائنات اپنی چادر نال کدے تیرا چہرہ صاف کر دے، کدے پاؤں صاف کر دے، میں نبی پاک دی اس سنت عمل کر رہا ہوں۔ حسن پاک آئے، ابو ہریرہ فرماندے نے بیٹا اپنے پیٹ تو ذرا کپڑا ہٹا تے میں تیرے پیٹ چھاتی تے بوسا دینا چاہنا۔ فرمایا چاچا کیوں؟ فرمایا نبی پاک کو دیکھے ہیں حضور تیرے پیٹ تے بوسے دے رہے سی، بیٹا میں نبی پاک دی سنت عمل کرنا چاہنا۔ اور کاموں کی دیو باسیوں خدا دی قسم بیسیوں تے سینکڑوں دلائل نے صحابہ و اہل بیت دیاں پسندر محبتہ نے، صحابہ و اہل بیت پسندر پیار انہا جنتیاں شہزادیاں نال نبی پاک دے غلام انتہا درجے دی محبت کریا کر دے۔ سکے بند روایت عمر ابن خطاب آئے، فرمایا فاطمہ گل سن لے اس کائنات اندر سب نالو زیادہ محبت پیار میرے دل اندر آمینہ دلال دا، حضور دنیا تو تر گئے، اے فاطمہ خدا دی قسم نبی پاک دے بعد عمر اگر سب نالو زیادہ کسے دا احترام کرتا ہے تو حسنین دی اممہ سیدہ فاطمہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات اہل بیت و صحابہ دیاں محبتہ اور جو تو حضور دی تعلیمات ہوئے خدا دی قسم یہ کس طرح ہو سکتا ہے کہ آقا فرمان میرے حسن حسین نہ پیار کرو تے صحابہ نہ کرن؟ نہ اے لڑائیاں لوکاں پائیاں نے تاریخ نو چکی پھر دینے۔ حضرات یہ صحابہ و اہل بیت نو جانچنا پڑتان برخنا ہے، پھر ترازو قرآن و حدیث دا ہوئے گا، پھر صحابہ و اہل بیت دی محبت اور انہاں دے پیار دا پتہ لگے۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، ختم نبوت، علماء اہل حدیث، قاری محمد اسماعیل عتیق صاحب، شہر بابا حافظ عمر صدیق صاحب۔ لو جی استاد محترم تشریف لے آ چکے ہیں ماشاءاللہ، مناظر اسلام شمشور علماء، بس آگے نے تو میں گل مکاواں۔ اللہ پاک میرے شہر دی عمر اندر برکت عطا فرمائے، اونچی آمین کو۔ اللہ پاک تا دیر انہاں دا سایہ شبد ساڑے دے قائم اور دائم رکھے۔ میں عرض کرنا چاہنا ہے تو انہوں کوئی تولہ دو تولہ سونا کوئی بندہ دے وے کہ اے سونا ذرا وزن کرو دسو سنارے کل جاؤ گے یا لکڑا والی ٹالتے جاؤ گے یا گلہ منڈی جتے دانے کھل چوکر تولے جاندے اسے کنڈے دے جاؤ گے؟ بول دے نہیں جی تسی کسے بابے کو چلے گے لکڑا لی ٹال تے انہیں لتر لینے لا تے اگلی گل پھر تو انہوں پتہ ہی ہے وہ میں کہنا ہے سونا جے تنہوں لب گیا تے وزن کران لئی کسے سنارے کل جا یہ تھے کتھے لکڑا والی ٹال تے وزن کران آگے ہیں۔ میں عرض کرنا چاہنا اب پیارے ہو صحابہ و اہل بیت مقام نو جاننا ہے، ترازو قرآن و سنت دا ہوئے گا، تاریخ دے اس ڈال اندر صحابہ نو نہ دولو، ترازو قرآن و حدیث ہوئے پھر پرخوتے چیک کرو صحابہ دا ایمان کیسا ہے، صحابہ و اہل بیتیاں شانہ کیا نے، آپس اندر محبت اور پیار کیا ہے، تاریخ نو چھوڑو قرآن و حدیث دے ترازو اندر صحابہ و اہل بیتیاں محبت چیک کرو۔ میں عرض کرنا چاہنا لڑائیاں لوکاں پائیاں میں صحابہ و اہل بیتیاں آپس اندر محبتاں میں خدا دی قسم نبی پاک دے غلام اہل بیت دے قدمہ نیچے پلکاں بچھان تک جاندے۔ میں عرض کر رہے ہیں حسن نال بھی محبت، حسین نال بھی محبت رضی اللہ تعالیٰ عنہ اور ایو ہستیاں نے
جڑا انہاں نال پیار کرے تو اپنا محبوب تے پیارا بندہ بنا لے. میں دو کو جملے پڑھا ذرا جاگ کے تسا سبحان اللہ پڑھو تاکہ تہاڈا ایمان تازہ ہو جائے, محبت اور تبادلہ ہو جائے. سنو ذرا دھیان نال. چین دیندا اے قرار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے. پھر کو استاد محترم پتہ لگے کہ بابے جوان سارے تیار نے بیان سنن واسطے. سچی بات چوک کے پڑھو سبحان اللہ. چین دیندا اے قرار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے. او کو نانا موڈیاں تے چیندا سو رب دی ابوں بوس دیندا. زبان چسا کے بھکو تار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے. ساڈا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او بچھاڑ دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے. حضرات میری طرف دیکھو دو گلاں اور کرا. حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی اندر جمعہ پڑھنا ہے. حضور منبر تے تشریف فرما گل لمبی ہے. حسن حسین زمین تے ڈگے میرے اللہ پاک کی عزت دی قسم ہے نانے پاک نے خطبہ بند کر دیتا, جمعہ بند کر دیتا. آقا باہر تشریف لے آئے. حسن حسین نو چکیا کپڑے جھاڑے منہ متھا چومیا سینے نہ لایا. پھر دوبارہ منبر تے چڑھ کے جمعہ پڑھانا شروع کر دیتا. پیارے ہو حسن ڈگ پہ نبی پاک پریشان, حسین زمین تے ڈگے نانا پریشان. میں نو بول کے دسو جس حسین پاک تے زمین تو ڈگن دی وجہ نال نانا جمعہ بند کر دے ہوئے خطبہ بند کر دے ہوئے حسین پاک دا ڈگنا جس نانے پاک نو برداشت نہیں ہو اسے حسین پاک نو کربلا دے اندر بے دردی نال شہید کر دیتا جائے. میں نے بول کے دسو نانا کیویں برداشت کرے گا. حضرات ایک روایت اور سن لو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں نبی پاک دے سیار تو 5374 حدیثاں دا راوی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلا چند لوگ ملن واسطے آئے تے گلاں حسن حسین دیاں تر پئیاں. ایک بول کے آندا ابو ہریرہ جدوں بھی میں تیرے نال ملاقات کیتی ہے ہر ویلے حسن حسین دیاں گلاں کی گل, ہر ویلے حسنین کریمین دا تذکرہ. امام المحدثین حضرت ابو ہریرہ رو کے فرمان لگے میں کیوں نہ حسن حسین دا تذکرہ کرا. ایک دن نبی پاک دے نال میں جا رہا ہوا حسنین کریمین دے رون دی آواز آئی. نبی پاک دے کناں اندر آواز پہنچی. آقا فرماندے نے بیٹی اے بیٹی اے فاطمہ کی گل ہے. حسنین کریمین کیوں روندے نے پہ بابا پیاس لگی ہے گھر پینوں پانی نہیں بھوک دی شدت ہے پیاس لگی ہے اس واسطے بچے روندے پہ بچے رو رہے ہیں نانا پریشان. آقا فرماتے نے بیٹی ہے تیرا حسن بیٹے نو باہر کر دے. رضی اللہ تعالیٰ نو حسن باہر ہوئے. میرے پاک پیغمبر نے روندے بچے دے آنسو صاف کیتے اپنی زبان کٹی تے بچے دے منہ اندر پا دیتی. نانے پاک دی زبان نو نواسا حسن چوسی جاندا ہے. بچہ چپ کر گیا فرمایا بیٹی ہے حسن نو پکڑ لے حسین نو باہر کر دے. سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آئے. مرشد پاک نے اپنی زبان نکالی حسین پاک دے منہ اندر پا دیتی ہے جو میں نیانے پیٹر پیندے میں نپلا پیندے. حسین پاک نانے دی زبان نو چوسی جاندے. دونوں بچے خوش ہو پے. نبی پاک دی زبان وچوں دودھ شہدیاں نہراں چلیاں. اے میں نہیں جے جاندا خدا دی قسم اللہ پاک بہتر جاندا ہے. ہاں اتنی گزارش کر دینا اے میرے مرشد دی جڑی زبان ہے اندے نا جڑا لواب لگ گئے اگر ابو بکر دی ایڑی تے لگ جائے رب شفاواں دے دین علی پاک دی اکھاں تے لگ جائے رب شفا دے
اسے لعاب نو ٹوٹیاں ہڈیاں تے لا دیتا جائے ٹوٹیاں ہڈیاں جڑ جاندیاں اے لعاب اگر خشک کنویں اندر ڈال دیتا جائے پانی چھلا مار کے کنویں دے کنارے تک آ جاندا ہے اے لعاب اگر کھارے کنویں اندر ڈال دیتا جائے خدا دی قسم کھارا کنواں مٹا ہو جائے اے لعاب اگر چاپر دی ہانڈی اندر ڈال دیتا جائے او میرے ویریو 1200-1400 صحابی کھانا کھا تے کھانا مکدا ہی نہیں اتنا پیارا لعاب زبان بچیاں نے چوسی میں بول کے دسو پھر میں تواڈے اگے سوال رکھنا چاہنا حسین پاک نو بھوک لگے نانا بے چین ہو جائے حسین نو پیاس لگے نانا تڑپ جائے جیڑا نانا حسین دی پیاس وے کے تڑپے اسے حسین نو کربلا دے اندر بے دردی نال ظلمن شہید کر دیتا جائے میں نو بول کے دسو نانا کیویں برداشت کرے گا نانا کیویں برداشت کرے گا انہاں دونوں روایتاں دا ترجمہ سنو تے میں اجازت لواں میری طرف ویکھے آجے حسنین نو نبی نے سینے نال لایا اتنی سبحان اللہ نہ ترجمہ نہیں سنایا جانا ذرا گج کے کہو او جڑے پیچھے بھرا بیٹھے میرے تسی بھی کہو سبحان اللہ ذرا سجی بات چکو اہل بیت دے دیوانے پروانے اندر نام لکھو پڑھو سبحان اللہ حسنین نور نبی نے گودی بچ کھڑایا منہ وچ نہ دے اپنا منہ وچ نہ دے اپنا ہے لعاب تہن پایا حسنین نور نبی نے گودی بچ کھڑایا اور بڑا خوبصورت پیارا پیارا ترجمہ سنو حسنین دیانے تے خطبہ بھی چھٹ کے آقا حسنین دیانے تے خطبہ بھی چھٹ کے آقا تو نواسیانو تو نواسیانو ہے سینے دے نال لایا اور بڑی خوبصورت حدیث دا ترجمہ آقا فرماندے فاطمہ حسنین دی اماں جنتی عورتاں دی سردار پتر جنتی نوجواناں دے سردار بیٹے جنتی نوجواناں دے سردار اماں جنتی بیبیاں دی سردار ترجمے تے غور کرنا حسنین جنت سردار نوجواناں ادھر میری طرف دیکھو حسنین صرف 1-2 منٹ رہ گئے تے گل مک گئی ہے ذرا جا کے آخری پیغام سنو حسنین جنت سردار نوجوانا حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نور نبی نے گودی بچ کھڑایا سیدہ فاطمہ جنتی عورتاں دی سردار اور سید بخاری آقا فرماندے فاطمہ بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹوٹا جڑا فاطمہ نو ناراض کرے رضی اللہ تعالی عنہا آقا فرماندے گویا کہ میں نو ناراض کرے گا فاطمہ نبی پاک دا جگر دے دل دا ٹوٹا جاندیاں اے بھی گل سن لو جیندہ نا فاطمہ حسنین دی امائے میں شروع اندر تکبیر نعرہ تکبیر شان حسن و حسین شان امی فاطمہ شان اہل بیت بھائی اسماعیل عتیق صاحب حضرات انہاں ہستیاں دا تذکرہ جنہاں نال محبت خدا دی
قسم دنیا اندر بھی عزت ہے آخرت اندر بھی عزت ہے انہا ہستیاں نال پیار حضرات کامیابی دی علامت ہے میری طرف کھیا جے جھیندہ نا فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائے حسنین دی امائے اپنے کولوں نہیں کہہ رہا فاطمہ بذات منی رضی اللہ تعالی عنہ آقا فرماتے فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹوٹا میری طرف کھیا جے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائے حسنین دی امائے رضی اللہ تعالی عنہ جیندہ نا فاطمہ حسنین دی امائے ہر ایک نشان پڑے سہرا دا پاک پلہ ادھر بیکھو ہر ایک نشان پڑے سہرا دا پاک پلہ پردہ نشی جو ہن انہا عورتاں دی پلہ انہا عورتاں دی پلہ جو امیر کاروائیں جو امیر کاروائیں حسنین دی امائے لو جی محترم استاد محترم شیخ حافظ عمر صدیق صاحب حافظہ اللہ تعالیٰ کافی دیر تو تشریف فرما محترم حمزہ بھائی تشریف لے آئے معاونین انتظامیہ اس کانفرنس دے بانی سبنا لی میری دلی دعا ہے حاجی نذیر صاحب جتھے لیٹے اللہ پاک کروڑا رحمتہ نازل پڑھ دیں حاجی نذیر صاحب کی قبر میں اللہ پاک جنت دا باغ بنائے اچھی آمین کو جن جن بھائیاں محنت کوشش کی تھی اور بالخصوص مسجد انتظامیہ معاونین اور اہل حدیث یوتھ فرس سے جوان اللہ پاک سبنا دی محنت قبول فرمائے پھر کو بھائی دی ایک فرمائش آئی دو تین جملے پڑھ دی اور تھک گئے ہو پڑھ دی بابا جی پڑھ دی بابا نات خان فرما رہے ہیں پڑھ دیو پڑھ دی آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں رب ارحمہما کما ربیانی صغیرا آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دندہ بچیاں لیو اپنی جان بھی بیچ دندہ بچیاں دے نل چل دیا ساواں باپ دیاں اتھر نکلن وے کراواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندہ نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندہ نہیں رہندہ سر تے او کدی بھی ڈگن دیندہ نہیں کنڈ نہیں لگن دیندیاں پاواں باپ دیاں اتھر نکلن وے کراواں باپ
محبت دیا. ایک جملہ اور سنو, اس جملے اندر کرانٹ بڑا جائے, میری طرف دیکھیا جائے. نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے, وہ شفقت باپ کرتا ہے. انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے, محبت باپ کرتا ہے. کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں, کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں. قیمتی قیمتی کھلونے بابا لے آکے کرے دیندہ ہے. بچیاں پہلے دن لیرو لیرتے پرزے پرزے کر دیتے, بچیاں دی ماں کہہ لگ بھی سرتاج اتنے قیمتی کھلونے بچیاں نو نہ لے آکے دیو, انہیں سایہ کر دیتے توڑ دیتے. بول کے کہہ لگا میریاں بیٹیاں تے میرے بیٹے یہ میرے جگر نے میرے دل دے ٹکڑے میں سویرے اور لے آ دیاں گا. سویرے اور آ گئے وہ بھی ٹوٹ گئے. کتے بچہ دا بابا میرے سکول والے بیگ دی زپ پھٹ گئی, بابا آدھا شام نو نواں آ جائے گا. بابا کاپیاں مک گئیاں نویاں آ گئیاں, بابا جی کتاباں پھٹ گئیاں نویاں آ گئیاں. اے بابا آج ٹائی گم ہو گئی, آج بیلٹ گم ہو گیا, فلاں چیز چاہی دی اور پیارے ہوئے سے لی پیغام دے رہے ہیں میری طرف کھیا جے. کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں. خدا دی قسم میں اس جملے اندر لذت بڑی ہوندی ہے. میرا دل کرتے میں کوئی جملہ بار بار پڑھتا رہا. ابو دی عظمت آج تو آنو سمجھا جاواں. جس دور چو جا رہے ہیں آج اپنی کمائیاں نال اپنی پوری نہیں پیندی. خدا دی قسم موجاتے ابے دی کمائیاں تے ابا تو بندر جل دے ماں چلے تے جلدی پھر جا کے اولاد پل دیئے. اے شوگر دا مریض ہاڑ پراڑو, اللہ جانے کئی کئی بیماریاں بچے جڑی گل کہہ دیں. خدا دی قسم بابا انکار نہیں کرتا. اس لیے حضرات میں کہنا چاہنا کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں. تمہارے خواب ہوتے ہیں, تمہارے خواب ہوتے ہیں, حقیقت بات کرتا ہے, حقیقت بات کرتا ہے. بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھا ہوندی ہے. دھوپ باویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے. بھیڑ بھرا ابا پتر سارے رشتے بدیا نے پوری دنیا گھوم کے ڈٹھا ماں تے آخر ماں ہوندی ہے. بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو. پتران دی ٹینشن لے لے کے, دھیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو. پت جب تک کر نہیں آؤندا ماں تک دی رہندی راوانو, ماں تک دی رہندی راوانو, ماں تک دی رہندی راوانو. بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو. ماں باپ کٹے لج پالوں دن میرے سونے ویرا تو کی جانے. تینو سر تے چک کے پار کیتا, تینو سر تے چک کے پار کیتا. ہر مشکل دے دریاوانو, ہر مشکل دے دریاوانو, ہر
مشکل دے دریاوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماندہ توڑ دیتا تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماندہ توڑ دیتا تیری ماں بڑی دکھ یاری ہے تیری ماں بڑی دکھ یاری ہے تیری ماں بڑی دکھ یاری ہے نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کریں دیا ساوانو نہ تنگ کریں دیا ساوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو اس لکھے آئے ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو چھلے ہو جاندے اے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں ماں مرے تے لاکے کوئی نہیں بیندہ ماوا باچوں لک لک رونا بیندہ لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تو پوچھو انانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں رب رحمہما کما ربیانی صغیرہ ومن توفیتہ منا فتوفہ علی الایمان آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.